الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی آلہ الطیبین الطاہرین وعلى أصحابه الهادين المهديين الراشدين المسترشدين صلاة سلاما كثيرا كثيرا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ وَلَكِنَّ الْمُنَافِقِينَ لَا يَعْلَمُونَ صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ آج دی عظیم الشان سالانہ محفل پاک بسلسلہ ذکر شہدائے کربلا رضوان اللہ علیہم اجمعین ہر سال دی طرح اس سال بھی انتہائی محبت اور عقیدت دنال اہل علاقہ نے منعقد کرن دا شرف حاصل کیتا۔ اللہ تعالیٰ صدقہ محبوب کریم علیہ السلام دا توڑا میرا آنا قبول فرمائے اور سب نو قدم قدم تے برکت عطا فرمائے۔ جڑے کلمات میں حصول برکت واسطے تلاوت کرن دا شرف حاصل کیتا، اللہ رب العزت نے ارشاد فرمایا وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ کہ اس تا اللہ واسطے اور اللہ دے رسول واسطے، وَلِلْمُؤْمِنِينَ اور مومنہ واسطے جڑے رسول کریم علیہ السلام تے ایمان لے آئے، وَلَكِنَّ الْمُنَافِقِينَ لَا يَعْلَمُونَ منافقان نہیں پتا کہ عزت کی ہے، کیونکہ اساں اہل سنت و جماعت دا اے عقیدہ ہے کہ جس نو بھی عزت ملی، جس نو بھی مقام ملیا حضور دی وجہ تو ملیا، جدہ بھی مقام ہے مرتبہ ہے۔ اگر آج ویکھ لیا جائے اتنا کثیر اجتماع ہے، گرمی بھی ہے، میں تقریر کرنے واسطے بیٹھا، میں تو تقریر کر کے ایک اور مقام تے ٹر جانا ہے، اتھے جا کے بیان کرنا، لوگ اتھے انتظار چون گے، اتھے تسی اگلے خطبہ دے انتظار چو، کس واسطے کہ ذکر آل بیت سننا ہے، آقا کریم دا ذکر سننا اس واسطے نا، وگرنہ اسی کوئی توڑے تو آلہ نہیں ہے، صرف اس وجہ تو تسی اسانو عزت دین دے ہو، اسی آقا دا ذکر کر دیں، حضور دی آل دا، سرکار دے اصحاب دا۔ حقیقت ہے یہ کہ نبی کا ذکر مجھے با کمال رکھتا ہے، یہ میرے عیبوں پہ پردے بھی ڈال رکھتا ہے، ہزار بروں سے ٹکرا کر بھی قائم ہوں، کوئی تو ہے نا جو میرا اتنا خیال رکھتا ہے۔ حقیقت دے وے سانو تسی نواز دے ہو اس ذکر دی وجہ تو، ساریاں عزتاں میرے مصطفیٰ کریم علیہ السلام دی وجہ تو، میرے نعرے وجن تے میں اس بھولے چوہاں کہ میری واہ میری واہ نہیں، اے واہ انہاں دیئے جنہ دے ذکر دے صدقے سانو عزتاں مل رہی ہیں۔ اس واسطے آقا کریم علیہ السلام دی ہر نسبت نال پیار، حضور علیہ السلام دا جدے نال تعلق حضور دا یا جدہ تعلق حضور نالے، اسی اس ہر نسبت نو سلام پیش کریں، چاہے سرکار دی آل ہوئے چاہے سرکار دی اصحاب ہو۔
اگر ویکھیا جائے حضرت سیدنا عثمان غنی، حضرت سیدنا مولا کائنات، یہ دوویں میرے نبی دے داماد ہیں۔ ابو بکر و عمر رضی اللہ تعالیٰ عنہما یہ دوویں میرے نبی دے سسر ہیں۔ فضیلت ویکھنی ہوئے علی عثمان نڈے بن کے میرے مصطفیٰ دے بوئے آ جان، تامی فضیلت مصطفیٰ دی وجہ تو ہے۔ اگر نبی دولہ بن کے ابو بکر و عمر دے بوئے جا ٹھوکے، تامی فضیلت مصطفیٰ دی۔ جس نو بھی عزت ملی، جنو بھی مقام ملیا، مصطفیٰ کریم دی وجہ تو ملیا۔ حضرت بلال کون سن؟ کون جاندا سی؟ کدی عبداللہ بن جدان دا غلام ہے، پھر اتو وکدا وکاندا امیہ نے خرید لیا، سارا دن مارا کھانیاں، بکریاں چرانیاں، پتھر سینے تے رکھ دیتے جانے، کنڈیاں تے لٹایا جانا۔ جدو صدیق اکبر نے آزاد کرایا، میرے نبی دے دامن نال وابستہ ہویا، تے پھر 8 ہجری نو مکہ فتح ہویا، مکے دے چودھری تھلے کھلوتے، مصطفیٰ فرمایا بلال کعبے دی چھت تے چڑھ گیا۔ حضرت عمر بھی یادیں سیدنا بلال، بلال تو میرا سردار ہے، میرے مصطفیٰ کریم کعبے دی چھت تے چڑھ کے آدھے اتے چڑھ۔ جدو بلال چڑھے اذان دا وقت آیا، عرض کیتی آقا آمہ تھلے، فرمایا نہیں، اذان آج کعبے دی چھت تے چڑھ کے دینی۔ عزت حضور نے دیتی نا، میرے مصطفیٰ کریم تے کعبے دی چھت تے نہیں چڑھے، جب بلال چڑھے تے فضیلت کہیں دیتی میرے نبی نے۔ اور پھر جس وقت بلال میرے نبی دے دامن نال وابستہ ہویا، تے اوراں دی ملکہ بھی جدو منگ دی ہے نا، سونیا کچھ میں نے بھی دے، حضور فرماندے جا تینو بلال دیتا، وہ آدھی وہ کالے رنگ والا میرے واسطے بچیا سی۔ آقا کریم نے فرمایا بس خبردار اگے نہ بولی، اگے اپنی مرضی نال دیتا سی، ہن بلال نو پوچھاں گا تن قبول کردا بھی ہے یا نہیں۔ یاد رکھیا جی، اس طرح جنوں بھی ملیاں میرے مصطفیٰ کریم دی وجہ تو ملیاں۔ اگر میرے نبی علیہ السلام مکے دی دھرتی تے قدم رکھن، رب فرماندہ لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد، میرا نبی زلفاں نو تیل لائے تے صدیق اکبر تیل لے آ کے دین، تے جدو صدیق دی ہتھیلی تے ہوئے رب جبریل نو نہیں گھلدا، جدو اوہی تیل میرے نبی دی ہتھیلی تے آ جائے، رب فرماندا ہے ایک ہاتھ وچ یار دے انجیر آ، دوجے ہاتھ تیل ہے، اے جبریل یار نو آکھ والتین والزیتون، مینوں اس تیل دی بھی قسم ہے تے مینوں اس انجیر دی بھی قسم، تیل دی بھی قسم، انجیر دی بھی قسم۔ ہن ویکھ لو تیل ہوے یا انجیر ہوے بازاروں آیا نا، رب قسم ارشاد کیوں فرمائی؟ او دسدا پیا میں بازار وال نہیں ویندا، میں دستے یار وال پیا کہ تعلق حضور نال ہو گئی، نسبت حضور نال ہو گئی۔ میرے نبی علیہ السلام دی تشریف آوری تو پہلے انبیاء جڑے گزرے انہاں دیاں امتاں واسطے عبادت گاواں مخصوص سن، ہر جگہ تے سجدہ نہیں سن دے سکتے، مخصوص جگہ سی جتھے انہاں سجدہ کرنا، اس تو علاوہ سجدہ نہیں ہو سکتا۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام دی برکت دے نال حضور فرماندے کہ میں مکے دی دھرتی تے آیا، جدو پیدا ہویا میرا قدم مکے لگا، رب میرے قدم دی برکت نال پوری دھرتی نو مسجد بنا دیتا، پوری زمین پاک کر دیتی، میرا غلام جتھے مرضی سجدہ کرتا۔ ہن تسی سوچو نبی دا قدم مکے لگے تے 81 سگوال بھی پاک ہو گیا، مکے قدم لگا 81 سگوال پاک ہو گیا، یعنی حضور دا جس شے نال تعلق ہے نا او شے پاک ہے، وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، پلیتی نیڑے آ نہیں سکدی۔ ذرا بڑے ادب دے نال پوچھاں گا، جڑا نبی قدم مکے رکھے 81 سگوال پاک کر چھڈے، ہندوستان پاک کر چھڈے، افغانستان نو پاک کر چھڈے، تے جڑے ابو بکر و عمر دامن وچ لیٹے نو کتنے پاک ہون گے۔ اللہ اکبر، حق شہریہ۔ گل میری سمجھ آ رہی؟ انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ ادا مفہوم کی ہے کہ میرے نبی دی اہل بیت تو ہر قسم دی ناپاکی دور ہے۔ بولو یار تھوڑا جا، پہلا خطاب ہوندہ بڑا مشکل ہے، جدو کم چنگا پٹی جائے نا ادو اسی بس کر دینے ہیں، پھر اگلے دی گل بن جاندی۔ سب تو پہلا خطاب ہوکھا کیونکہ تو انہوں ذہنی طور تے تیار کرنا ہوندہ بھی سنی نہ کہیں جی اللہ دا نا جے ایک تے دیکھو میرے وال پیار نہ غصے نہ سبحان اللہ کو نہ کو غصے نہ لگے۔
اللہ تو خوش رکھے اونج ویسے سبحان اللہ آکھ دیو یقین کرو یہ دیتے پرچہ کو نہیں ہوندہ کوئی کسی قسم دا ٹیکس نہیں تسی سبحان اللہ کی جاؤ گے میرا حوصلہ بدے گا بھئی میری گال سمجھ رہے ہیں خوش ہو رہے ہیں میری گال سمجھ آکو سبحان اللہ اللہ تو انہوں سلامت رکھے تو گل میں عرض کر رہے آسان جدہ تعلق میرے حضور نال او گھرانا او دے نیڑے کسی قسم دی ناپاکی ہر قسم دی پلیتی دور کوئی پیر کوئی مفتی کوئی ادیب ہوئے کوئی رائٹر ہوئے کوئی خطیب ہوئے کوئی پیر ہوئے کوئی محدث ہوئے مفکر ہوئے جس مرضی عہدے دا مالک ہوئے عظیم تو عظیم ہستی ہوئے ہر کسی نو آرڈر ہے پلیتی تو بچ کے رہنا ہے ناپاکی دے نیڑے نہیں جانا اے ہر کسی واسطے قانون ہے میں ہوا زید ہوئے بکر ہوئے پیر ہوئے غوث ہوئے کتب ہوئے عبدال ہوئے ہر کسی نو آرڈر ہے کہ پلیتی تو بچ کے رمی لیکن جدو محمد دے گھر دی گل آوے نا او دو قانون تبدیل ہو جاندہ ہے تیرے میرے واسطے قانون ہے پلیتی تو بچ میرے نبی دی آل واسطے قانون ہے پلیتی نو آرڈر ہے خبردار اس گھر دے نیڑے نہیں جانا ناپاکی اس گھر دے نیڑے نہیں جا سکتی کس وجہ سے میرے نبی دی اولاد میرے نبی دی آل ہے ناپاکی نیڑے حضور دی وجہ تو ناپاکی نیڑے نہیں آ سکتی ہون ذرا سوچ جے اولاد دے نیڑے نہیں آ سکتی ابے دے نیڑے آ سکتی گل نو میری پک کرے آجے تھوڑا جے فالو کرنا کہ جے اولاد دے نیڑے ناپاکی نہیں آ سکتی تے اس تا حضور دی وجہ تو نہیں تے پھر حضور دے نیڑے ناپاکی آ سکتی تے پھر سوچ پھر ابو بکر عمر پاک ہے یا نہیں ہے نا پاک پھر اس تو بعد صدیق اکبر ہوئے جنہیں حضور نو موڑیاں تے چکے سرکار خود کندیاں دی سواری کیتی جے علی نو حضور موڑیاں تے چایا صدیق نے میرے آقا نو موڑیاں تے چکیا پھر غار جا کے حضور جھولی سر رکھ دیتا جھولی پاک ہے نا اے اندر مسیتی جائیے نا تے لکڑ دی ریل پئی اسی انہوں بھی چم دیں بڑائی کے مستری اتھے آگے مستری تھلے زمین تے رکھی اور رول دی رہی زمین تے انہوں ادھتے رگڑائیاں ہوندیاں رہیاں ادھتے نقش گری ہوندی رہی جدو فل تیار ہو گئی زمین تو چائی مسیتی آئی قرآن اتے رکھیا اسی انہوں بھی چوم لیا انہوں تھلے نہیں رکھ دے بے ادبی نہیں کر دے کیوں جی اس واسطے ادھتے قرآن رکھیا جاندہ ہے نا اس واسطے ادب لازم ہے میں کہا جدے اتے قرآن رکھیا جائے ادھا ادب لازم ہے تے جدے اتے صاحب قرآن سوار ہے اس کو بکر صدیق دا ادب کیوں نہیں ساڑی ساریاں نال عقیدت جدے اتے میرے نبی دی نگاہ جدہ ہاتھ جس ہاتھ وچ میرے نبی دا دامن اسی سنی ہر ایک دے غلام ہر ایک دے اسی منن والے تو گل میں کر رہا ہوں تاجدار صداقت سیدنا صدیق اکبر کہ صدیق اکبر ہوئے کہ جس سب کچھ میرے نبی دی خاطر لٹا دیتا تبوک دا موقع آیا ایک سوئی بھی گھر نہیں رہن دیتی ام المومنین حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ والان تے کگی کر کے نہ کگی جڑے وال آن دیں وہ بھی کڑ کے آدیاں نبا جی ابھی بیچ رکھو حضور دی بارگاہ پیش کر دو کہ صدیق اکبر پوچھ دیں عائشہ بیٹی انہا والان دا کی کرنا ہے عرض کی تھی ابا جی کسی مجاہد دی نکیل ٹوٹ جائے نا تے میرے وال بن کے جوڑ لیا جس کوئی شاید گھر نہیں رہن دیتی کسی قسم دا ہر بلکہ آپ دے والد ابو قحافہ آپ دی شہزادی اسمان واقع اس وقت تو حالت کفر وچ سن جدو حضرت صدیق اکبر حضور نال ہجرت کی تھی او نابینا سن انہاں کیا اسماء بیٹی تیرا باپ سب کچھ لے گئی گھر تے کچھ بھی نہیں چھڑ کے گئے حضرت اسماء نے کی کیتا پتھراں دے اوتے کپڑا پا دیتا آکھن لگی ابا جی ہاتھ لا کے ویکھو نا سار شے تے تھی یعنی کہ دل نو تسلی دیتی ہے پورا خاندان ہی میرے نبی تے قربان ہونے والے انصر صاحب اگر پڑھن تے زیادہ خوبصورتی ہے ویسے میں کوشش کردہ ایک شعر پنجابی دا کہ صدیق اکبر جے دل نبی دا دکھایا ہوئے ثبوت دے ہو ایدی دلیل کوئی بھی نہیں دے سکتا کوئی ثبوت نال گل نہیں کر سکتا صدیق اکبر جے دل نبی دا دکھایا ہوئے ثبوت دے وہ صرف سنیاں بولنا باقیاں کل میرا کوئی مطالبہ نہیں صدیق اکبر جے دل نبی دا دکھایا ہوئے ثبوت دے وہ فرق جے اس دی غلامی اندر کوئی آیا ہوئے ثبوت دے وہ فدق دا پیسہ جے ذات اپنی تے لایا ہوئے ثبوت دے وہ رفیق ہجرت دا کوئی دشمن عقل تو گل اے منا نہیں سکدا نبی دے نا تو جو گھر لٹاوے او باغ
زہرا دا کھانے شکریہ جناب اسی ساڈے مزاج عجیب قسم دے ہو گئے ساڈے جڑے نعت خان نے نا اج کل وہ پتہ کی کر دین حضرت تاجدار صداقت دا مہینہ آئے آدن وہ ایک منقبت پڑھ دینے پوچھو حضور کولو عظمت صدیق دی وہ اسی سن دے آئے بڑا میں معزوز ہویا یار بڑا خوبصورت کلام پوچھو حضور کولو عظمت صدیق دی تے ہن جدو محرم آ گیا انہاں کہ پوچھو حضور کولو عظمت حسین دی میں کہا بھئی یہ کیوں کر دے ہو یار جنہ دی شان اچ منقبت لکھی گئی ہے نا انہاں دے کٹ کے تے پھر اگو تسی اپنا اولو سیدھا کرن واسطے تے انج کر دیندے ہو تانوں کلام صحابہ دی شان اچ نہیں لبدے یا شاعر مک گئے یا انہاں شاعراں نوں موت پیندی جڑے اہل بیت دی شان تے لکھ دین صحابہ دی شان اچ توفیق ہی نہیں ہوندی ایک کس کھاتے چ کہ صحابہ دی شان اچ نہ دے قلم رک جاندے اہل بیت دی گل ہے تے قلم چل دے اینوں اہل سنت و جماعت نہیں آدے اے سنیاں دا مزاج نہیں سنی ہوئے جڑا آل دا بھی نوکر ہے تے نبی علیہ السلام دے 1,24,000 اصحاب دا بھی نوکر ہے کیونکہ اسی تے اس سبزی جڑی حضور نوں پسند آ جائے انہوں بھی کدو نہیں کدو شریف آ اسی تے دم والے لوگ اسی تے احترام والے لوگ یاد رکھیا جے میں گل کر رہا سا ناپاکی جے اولاد دے نیڑے نہیں آ سکتی تے بابے دے نیڑے ابو بکر بھی پاک عمر بھی پاک عثمان بھی پاک میرے نبی دا ہر صحابی پاک اے اسی مدینہ پاک جائیے نا تے اتھے آئی صاحب ویکھنے ہیں سیالوی ٹوپیاں جس طرح ظفر صاحب پائی سیالوی ٹوپی ویکھی نا تے پیچھے بھاج پہ جناب کی آل خیریت ماشاءاللہ لال کنی ویکھی سیال شریف دے مرید ہو کیڑے علاقے نال تعلق ہے بڑے خوش ہونے مدینے جا کے ہن کی وجہ ہے کہ ایدا ہاتھ پیر سیال دے ہاتھ وچ اسان خوشی ہوندی فلاں دا ہاتھ پیر میرے علی دے ہاتھ وچ خوشی ہوندی فلاں دا ہاتھ سلطان بہو دے ہاتھ وچ کسی دا ہاتھ پیر پٹھان دے ہاتھ وچ کسی دا ہاتھ امیر ملت دے ہاتھ وچ میں آکھیا جدا ہاتھ پیر پٹھان دے ہاتھ وچ ہوئے امیر ملت دے ہاتھ وچ ہوئے سلطان بہو دے ہاتھ وچ ہوئے اودی ایڈی قدر کریے تے جنہاں دے ہاتھ رسول اللہ دے ہاتھ وچ سمجھ آ رہی بس جنہ بیعت حضور دے ہاتھ کی تھی اور جنہ نو کلمہ کلمے والے پڑھائے جنہ نو کلمہ کلمے والے پڑھایا خلیفہ بلا فصل افضل البشر بعد الانبیاء سیدنا و مولانا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ مصطفیٰ کے صحابہ سبھی محترم یار غار نبی تیری کیا بات ہے آج 9 محرم ہے ذکر آل بیت دا جلسہ ہے ذکر تاجدار صداقت کر کے سیدھا سرے ہیں کہ اسی سننی ہیں اے ذکر چاہے آل بیت دا وے چاہے صحابہ دا کسی موسم دا پابند نہیں تے جیڑا اس گل نو جو گل میں کیتی ایگری کردا ہے صرف او بولے گا پورا شعر میں پڑھاں گا تسی آکھنا کیا بات ہے ایک باری پورے 81 سگوال وچ تاجدار صداقت دی آواز گونج اٹھے پتہ لگے کہ حضرت سیدنا صدیق اکبر دے سپاہی بیٹھے کوئی زبان خاموش نہ رہے کہ مصطفیٰ کے صحابہ سبھی محترم یار غار نبی ایتھے آواز ذرا اونچی کرو یار غار نبی یار غار نبی تو نے سب کچھ لٹایا نبی کے لیے جان سارے نبی تیری کیا بات ہے جان سارے نبی اور جیسے نبیوں میں اے اہل سنت و جماعت دا عقیدہ امام احمد رضا دے منن والیاں دا عقیدہ پیر سیال دے نوکراں دا عقیدہ تاجدار گولڑا دے مریداں دا عقیدہ جیسے نبیوں میں آلہ میرے مصطفیٰ ہے صحابہ میں اونچا تیرا مرتبہ تو مولا
تو مولا علی کا بھی ہے پیشوا ہم گسارے نبی تیری کیا بات ہے ہم گسارے نبی اللہ ابو بکر ابو بکر ابو بکر ابو بکر ابو بکر ابو بکر زندہ آؤ دوستانے گرامی حشر دا میدان لوائے حمد میرے نبی دے ہاتھ وچ انا حامل لواء الحمد یوم القیامہ تحتہ آدم و دونہ ولا فخر آقا فرمایا میرے ہاتھ وچ حمد دا جھنڈا ہوئے گا آدم تو لے کے عیسیٰ تک ہر نبی میرے نبی دے جھنڈے تھلے سرکار فرمایا ادھے تے فخر نہیں علامہ محب تبری لکھیا اس جھنڈے دے تین پر ہون گے پہلے تے لکھیا ہوئے گا بسم اللہ الرحمن الرحیم دوسرے تے لکھیا ہوئے گا لا الہ الا اللہ محمد الرسول اللہ تیسرے حصے تے لکھیا ہوئے گا ابو بکر عمر عثمان و علی اے چار یاراں دینا لوائے حمد دے اتے لکھے ہون گے اساں اس جھنڈے دے تھلے ہونے تے جھنڈے تھلے وڑنے آج انہاں چاراں نو من جے اس جھنڈے تھلے آنے گل من لے کہ چارے یار نبی دے عاشق نہیں کوئی چارہ ویگا نہ کوئی آیا نہ کوئی آنا نہ جان نثارا ورگا نہ کوئی دھرتی پیدا کیتا نہ ہمدارا ورگا اعظم شان صدیق کیا تھا ایک یار ہزارہ ورگا اللہ ایک کو یار ہزارہ ورگا توجہ کرے آجے میرے والے اے وقت دی ضرورت ہے جو کچھ میں بیان کر رہے ہیں وقت تقاضا کردہ ہے باویں کوئی پچھو حافظ ذیشان صاحب نو آکے مولوی صاحب نو بلایا سی وہ صحابہ تو شروع ہو گئے تے ذیشان صاحب دس دیں گے اے ہی تے ساڑھا عقیدہ میں جتھے پہلا جلسہ کیتا نا محرم دا اس علاقے ایک بندہ آ گیا جناب انتظامیہ دا آکھن لگا جی صحابہ کا ذکر تو سارا سال چلتا ہے آپ جیسے علی علی کرتے ہیں نا اسی تو نہیں سے تو بلایا ہے جو میں تسی ذکر آلے بیعت کر دیو انج مولوی کو کر دے ہی نہیں ایک باری میں چوڑا تے بڑا ہویا لیکن پھر میں نو پتہ لگا کہ اے میں نو کسی اور پاسے لے جانا چاہتا ہے میں اے بھولنا نہیں کہ میں سننی ہوں میں کا پتر سنا او گردان پڑی آیا تعریفاں دے پول بننی آیا میں جاندے نال شروع ہی تاجدار صداقت ہوں یار اسی کیویں چھڑ دئیے امام ابن حجر لکھ دین حضور تشریف فرما نے نا آقا کریم علیہ السلام نے حضرت عمر نو پوچھا عمر کہ جس وقت دنیا چھوڑنی مرنا سارے ہیں جو تیری موت آئے گی پھر تو قبر جائیں گا حضرت عمر نو حضور فرما رہے امام ابن حجر لکھ رہے ہیں کہ اے عمر جدو تو قبر جائیں گا تے پھر دو فرشتے آنے ڈرونیاں شکل لمبے دن نیلیاں اکھاں لمبے وال انہاں تنو آ کے سوال کرنے پھر تو کی کریں گی یہ حضور انہوں فرما رہے ہیں جدے بارے خود فرمایا نے لو کانا بعدی نبی اللہ کانا عمر اگر میرے بعد کوئی نبی ہوندہ عمر ہوندہ لیکن لا نبی آبادا لیکن میرے تو بعد کوئی نبی نہیں اے او دے بارے حضور انہوں پوچھ رہے ہیں جدے بارے خود فرمایا نے الحق یجری اللہ لسان عمر دی زبان تے حق بول دا اے حضور انہوں فرما رہے ہیں جدے بارے آپ فرمایا نے ان الشیطان یفر من ذل عمر کہ عمر دے سائے تو شیطان ڈردا ہے اے او دے بارے حضور فرما رہے ہیں انہوں پوچھ رہے ہیں 10 قبر کی کریں گا اگو حضرت عمر آکھن لگے آقا اے دسو
کہ جدو میں قبر جاواں گا تہاڈا میرا تعلق انج ہی ہوئے گا جویں ہن ہے۔ آقا دا سوال سنو تے عمر دا جواب سنو، یا رسول اللہ کیا تہاڈا تے میرا تعلق بالکل انج ہی ہونا ہے؟ حضور فرمائے یہ تعلق تے حشر وچ بھی نہیں ٹوٹنا، یہ تعلق تے قبر وچ بھی نال جانا ہے۔ تے پھر جدو پتہ لگے نا سائیاں اتھے بھی پڑھنا ہے تے بندہ پھر سینہ چوڑا کر لینا ہے۔ حضرت عمر نے آکھا آقا پھر تہاڈا تعلق فرمایا انجے رہنا ہے۔ تے پھر حضرت عمر آکھا سونیا بات انہوں نے ایک باری آن دے، ایک باری سونے انہوں نے قبر چاہن دیو۔ میرے آقا کریم نے حضرت عمر دی ظاہری اجازت فرمایا کہ میرے کو جبریل آیا، جبریل نے آکھیا یا رسول اللہ رب پہ فرماندا ہے جڑا عمر ہے نا اس جدو فوت ہو کے شہید ہو کے قبر جانا ہے نا کہ فرشتے آکھنا مر ربو کا تیرا رب کون ہے، ما دینو کا تیرا دین کیے، ما کنت تقول فی حق حاضر رجل محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اے دے کل تریوے سوال ہونگے نا، اے ہر سوال دا جواب دے کے سرخرو ہو جائے گا کہ فرشتے جان لگن گے، اے آکے گا ٹھہرو نا میں نے پوچھا جی ہوں ذرا تسی دسو نا تہاڈا رب کون ہے؟ بھئی تہاڈا رب کون ہے تسی بھی ذرا حساب دیو نا۔ اور پھر روایت چاہندا کہ وہ ایک فرشتہ دوجے نو آکھے گا یہ کون ہے؟ کیا عمر ہے؟ کہ کمال ہے انہوں پتہ ہی نہیں ہے ساڈے والا ہے یا سیدے والا ہے۔ انہاں دیاں شاناں تے اے جی، انہاں دیاں عظمتاں تے اے نے جنہاں فرشتہ نو ہی سوال کر دیتے۔ دوستان گرامی یاد رکھنا کہ جنہوں بھی عزت ملی در مصطفیٰ تو جدہ بھی مقام میرے مصطفیٰ کریم علیہ السلام دی وجہ تو حضور علیہ السلام دی وجہ تو ہے۔ جو در مصطفیٰ کے گدا ہو گئے دیکھتے دیکھتے کیا سے کیا ہو گئے، کوئی صدیق فاروق عثمان ہوا اور کسی کو نبی نے علی کر دی۔ جنہوں بھی عزت ملی حضور دی وجہ تو گل پھر میں اتھے واپس لے آواں کہ میرے نبی دے نیڑے پلیتی کسی قسم دی ناپاکی نہیں آ سکتی۔ میرے نبی دا پورا گھرانہ پاک، میرے آلہ حضرت فرماندن تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے نے نور تیرا سب گھرانہ نور کا، میرے نبی دا پورا گھرانہ پاک۔ ایسے واسطے تھے جدو امام علی مقام امام حسین نو آکھیا گیا ولید بن عقبہ نے گورنر مدینہ کہ یزید تخت فائز ہو گیا اور تواڈی بیعت واسطے میں نو آرڈر کیتا ایتھے چار دیواری تسی بیعت کر لو۔ امام حسین نے فرمایا نا یہ اصول نہیں، یہ دستور نہیں، لوگ چھپ کے بیعت کیوں کرا؟ یہ خلیفہ بنے آتے کثرت رائے منگے نا۔ پوچھا گیا بھی تسی پھر بیعت کیوں نہیں کر دے؟ فرمایا میں نو پتہ لگا نمازاں دا ضائع کرنا آیا، حرام چیزاں نو حلال سمجھدا، ہر بھیڑا کم جڑا ہے او دے بھیچے تے میں اے جڑا میرا ہاتھ تھے نا اے کدی نبی چومے ہیں، کدی زہرا چومے ہیں، کدی مولا مرتضی چومے ہیں، میں اے پاک ہاتھ پلیت تے ہاتھ دیواں کیا ساڑھے نیڑے پلیتی نہیں آ سکتی۔ ہن اتھے ہی مروان کھڑا ہے، اس آکھیا کہ اے ولید اتھے ہی حسین نو قتل کروا، بس اتنی گل کیتی تے میرے امام علی مقام نے فرمایا زبان بند کرو گرگڑ دیا پترا، زبان بند کر۔ مدینے چ کھلو کے میرے قتل دیاں گلاں تو نہیں سنیا میرے نانا جان فرمایا سی حسین نو کربلائی شہید کیتا جائے گا، اتھے کھلو کے میرے قتل دیاں گلاں نہ کری نہیں تے تو عواماں وچ بھی نہیں لبنا۔ ہن امام علی مقام گھر تشریف لے آئے، اصرار کیتا گیا، یزید دی طرف سخت ترین آرڈر آ گیا۔ حسین پاک نے پھر ارادہ کیتا کہ بجائے اس دے میری وجہ تو مدینے چ قتل و غارت ہوئے، میں مدینہ چھوڑ دینا۔ بالکل یاد رکھیا جے تاریخ دی کسی کتاب وچ نہیں کہ حسین مدینہ چھڑیا لڑائی دی نیت نہ، کمزور تو کمزور کسی تاریخ دی کتاب وچ نہیں کہ حسین پاک کوئی خطبہ دیتا ہے میں لڑن چلے ہیں سارے میرا ساتھ دے نہ، حسین پاک نے سوچا میری وجہ تو مدینے قتل و غارت نہ ہو یا کوئی ایسی بدامنی نہ پھیلے۔ آپ نے ارادہ کیتا میں مدینہ چھوڑ کے مکے ٹور جانا۔ جس وقت چلن لگے کہ مدینے دے لوگاں آکھے اسی کہ حسین اتھے دنیا تواڈی زیارت کو جاندی تسی کدے چلے؟ یہ ساریاں رونقاں تواڈے دم نال۔ حسین پاک آکھیا بس میں دین اسلام دی عزت اور بقا دی خاطر مدینہ چھوڑ چلے۔ لوگاں روکن دی کوشش کی تھی لیکن حسین نہ رکے، آپ مکہ شریف تشریف لے آئے۔ 4 مہینے امام علی مقام مکہ رہے، امامت امام حسین کرائی، صحابہ حسین پاک سے پیچھے نمازاں پڑھی،
پھر امام علی مقام نو جدو کوفیاں نو پتہ لگا انہاں خط لکھنے شروع کر دیتے کہ تسی ساڈے کول کوفے آ جاؤ بجائے اتھے رہن دے یزیدی تانوں اتھے بھی تنگ نہ کرن اسی تانوں پورا تحفظ دیاں گے امام حسین پروگرام بنایا صحابہ دے مشورے نال بلکہ حضرت عبداللہ بن عباس نے عرض کی تھی اے حسین تانوں پتہ ہے کوفے والے دی بے وفائیاں دا تواڈے بابا جان نال انہاں کی کیتا اور پھر اس تو بعد تواڈے بھائی حسن نال انہاں کی کیتا لہذا وہ بڑے بے وفا جے اتھے نہ جانا اگر تساں جانا ہی ہے تے پہلے کوئی ساڈے وچوں نمائندہ بھیجو جڑا جا کے حالات دا جائزہ لگے وہ حالات دا جائزہ لوے پھر حالات ٹھیک ہوتے تسی تشریف لے جانا امام علی مقام امام حسین نے پھر کی کیتا ہن صحابہ آکھرے اسانو گھلو حسین آ کہنے تو انہوں نہیں بھیجنا گل میری بڑے اپنے دماغ دی میموری سیو کرے آئی حسین پاک نے فرمایا نہیں تو انہوں نہیں بھیجنا کنوں بھیجو گے فرمایا میں اپنے چاچے دے پتر نو بھیجا مطلب کی کہ حسین نو اعتبار نہیں نہ حسین پاک آکھیا واقعہ کربلا تے ہونا ہی ہے کیونکہ وہ نانا جان میری ولادت تے دس دیتا سی واقعہ کربلا ہونا ہی ہے مسلم جان گے اے میں نو بلان گے کیونکہ میں جانا ہی جانا اے میری تقدیر ہی لکھیا جا چکا ہے اگر مسلم دی جگہ تے کوئی صحابی جائے او میں نو خط لکھ کے بلائے کل نو کوئی آکے گا صحابی خط لکھ کے حسین نو بلا کے مرا چھڑیا حسین آکیا میں شہید تے ہونا ہی ہے پر میں نہیں چاہتا میرے نانے دے کسی صحابی دی عظمت علی چادر تے دھبا لے کسی صحابی دی چادر داغدار ہوئے میں نہیں چاہتا لہذا اپنے پتریر مسلم بن عقیل میں بھیجیا مسلم بن عقیل گئے سر شہادت این دے اندر شاہ عبدالعزیز محدث دل بھی لکھ دیں اپنے دو بچے محمد اور ابراہیم نو نال لے کے گئے اور یہ بھی اس گل دی دلیل ہے کہ وہ بھی لڑن واسطے نہیں گئے جدو لڑن بندہ جائے نا بچے لے کے نہیں جائے حسین پاک بھی اگر لڑن دے ارادے نال جاندے میرے والد صاحب فرمایا کردے سن حسین لشکر لے کے جاندے 6 مہینے دا اصغر لے کے نہ جا کے ہن مسلم بن عقیل اتھے پہنچ گئے انہاں فوری جا کے دیکھیا ہزاراں بندیاں بیعت کی امام مسلم بن عقیل دے ہاتھ تے جدوں بیعت دا سلسلہ شروع ہویا نعمان بن بشیر کوفے دا گورنر اس کوئی مداخلت نہ کیتی یزید تک پیغام پہنچیا کہ ایتھے مسلم دی بیعت شروع ہو گئی لیکن نعمان بن بشیر گورنر کوفہ کسے نو ڈکدا نہیں فوری طور تے یزید آرڈر کیتا عبید اللہ ابن زیاد جیڑا بصرہ دا گورنر سی انہوں کیا جا کے کوفے دا چارک سمال نعمان نو معزول کر یعنی یزید نو سب تو بڑا کمینہ بندہ عبید اللہ ابن زیاد نظر آیا کہ جا نعمان محب آل بیت تو کمینہ تیرے اندر کمینگی ہے آل دا بغض جمع دا یزید انجے دا عبید اللہ ابن زیاد اس آکے ڈیرا لایا حضرت مسلم بن عقیل نو گرفتار کیتا گورنر ہاؤس دی عمارت میں باہر لٹکایا زلفاں تو پکڑ کے سر قلم کیتا دھڑ زمین تے آیا سر کوفے دے چوک وچ لٹک گیا او ہزاراں بندے جناب بیعت کیتی سی اس خوف تو پھر گئے اسی بھی مار دتے جاواں گے حضرت سلطان باؤ فرمایا کہ جے کر دین علم وچ ہو تے سر نیزے کیوں چڑھ دے 18,000 جو عالم آہا تے اکے حسین تے مردے جے کر من دے او بیت رسولی تے پانی کیوں بند کر دے صادق دین تنا لا باہو جو سر نظرانہ کر دے حق
سارے بندے بیت تو پھر گئے. حضرت مسلم بن عقیل جدو لوگاں بیت کیتی خط لکھ دیتا اے حسین تشریف لے آؤ حالات ٹھیک ہیں لیکن خط حسین پاک تک پہنچیا حالات بدل گئے. اگلا پیغام پہنچن تو پہلے امام علی مقام سفر شروع کر دیتا. جدو سفر شروع ہویا پھر رستے وچ ایک کوفے تو آندا قافلہ جدے وچ فرزدق شاعر بھی ہے او قافلہ ملیا روک کے آکھیا اے حسین کتھے چلے ہو؟ آپ نے فرمایا کوفے چلیا. انہاں کیا نہ جانا او بڑے بے وفا جے انہاں دے دل تواڈے نال تلواراں یزید نال. امام علی مقام فرمایا نہیں تانوں غلط فہمی ہوئی میرے بھائی مسلم بن عقیل گئے اے دیکھو انہاں خط لکھیا حالات ٹھیک ہیں تشریف لے آؤ. فرزدق کہن لگا جس مسلم دی تسی گل کر دے ہو پیر میں اکھاں نال ویکھیا اوندا سر کوفے دے چوک وچ لٹکیا سی انہاں دے بچیاں دے سر کٹ دتے گئے. امام علی مقام جدوں شہادت دی خبر سنی آکھیا مولا تیرا شکر ہے شکر اس گل دا کہ انہاں میرے ویر دا سر لٹکیا ویکھیا یزید دے اگے جھکیا نہیں ویکھیا. انہاں سر لٹکیاں ویکھیا یزید دے اگے جھکیا نہیں ویکھیا. آپ نے فرمایا ہن تے میں ضرور جاواں گا ہن تے جانا اور ضروری ہے. حسین پاک سفر شروع کیتا بار بار روکیا گیا کہ نہیں خون دل دے کے نکھاریں گے روحے برگ گلاب ہم نے گلشن کے تحفظ کی قسم کھائی ہے. حسین پاک نے فرمایا ہن تے اور جانا ضروری ہے. آپ تشریف لے آئے قافلہ چلدا او لمحات آگے کہ جدو کربلا دا میدان قریب آ گیا سواریاں خود بخود آہستہ ہو گئی آہستہ چل رہی ہیں. جس وقت کربلا دے میدان اس سواریاں قدم رکھے خود کھڑیاں ہو گئی. مولا علی دے 9 پتر اس لشکر دے وچ نال تقریباً ٹوٹل 21 افراد خاندان نبوت دے 21 افراد باقی 51-72 پورے کر کے میں دسو باقی 51 کون سے. لیکن وہ بھی اس تو نال نہیں آئے کہ لڑن چلے انہاں ویسے عقیدتاً آکھیا چلو پیر حسین چلے نہ سے بھی نال ٹر جائیں. یہ تے لڑائی دا ماحول کوفے چاہ کے کربلا چاہ کے پیدا کیتا گیا. ایتھے امام علی مقام جدو سواریاں دے قدم جم گئے سواریاں ٹوٹیاں نہیں پتہ کرایا اس جگہ دا نا کیے پوچھیا گیا کسی آکھیا ماریا پھر پوچھیا کوئی اور نہ انہاں آکھیا نینوا اور کوئی نہ ہووے. ایک بابے آکھیا انہوں کربلا بھی آکھ دیں. حسین جدو اے لفظ سنے اکھاں وچ آنسو آ گئے سامنے آسمان تے ویکھیا سورج ڈبیا چن چڑھیا پہلی رات محرم والی تے چن اسمانی چڑھے ویکھ کے چنو چن زہرا دے تے انا للہ پڑھے. حسین دی اکھاں وچ آنسواں دی جھڑی فرمایا علی اکبر عباس قاسم اترو سواریاں تو خیمے لاؤ اے اوئی تھاں جے جدیاں خبراں نانا جان دتیاں. سارے جوان سواریاں تو اترے خیمے لگ گئے. سامنے ویکھیا تقریباً 1000 فوجی انہاں دا سپاہ سالار انہاں دا کمانڈر حر بن یزید اگے دوروں آوازاں مارے حسین ابن علی رک جا تے خیمے نہ لائن. جدوں قریب آیا پوچھیا کی گل ہے آکھن لگا میں یزید دا نمائندہ میرے کول سرکاری آرڈر میں تانوں ایتھے داخل نہیں ہون دینا. فرمایا میں تے آ گیا ہن باقی گلاں بعد وچ کران گے پہلے اساں نماز پڑھنی باقی گلاں بعد وچ. علی اکبر اذان دتی حسین امامت واسطے اگے آئے اللہ اکبر. جدوں
حسین نے نماز شروع کی تھی اور لتھا سواری تو چھال مار کے پہلی صف چا کھلوتا جدوں سلام پھریا میرے پیر حسین اور نو اپنے پیچھے پڑدیاں ویکھیا اور اٹھیا نسدیاں حسین دے قدماں چایا فرمایا کی بنے آکھن لگا نبی دیا پترا بڑے بڑے سجدے کیتے بڑیاں نمازاں پڑھیاں پر آج تیرے پیچھے پڑھی احساس ہویا کہ الفاظ و معنی میں تفاوت نہیں لیکن مولا کی عزا اور مجاہد کی عزا حقیقی سجدیاں دی لذت محسوس کی تھی چس آگی تیرے پیچھے پڑھن دی الصلاۃ معراج المومنین دا مفہوم نظر آیا تیرے پیچھے پڑھ آکھے ان پھر اگلا کی ارادہ ہی اور آکھن لگا ہے تلوار اے یزید نے میں نے اس تو دیتی سی کہ حسین دا راہ ڈکنے پر ان ای تلوار انہوں ڈکے گی جڑا تیرے والا ہے ویکھ لو ایک پالچ جانمیہ دی صافی سی نالی جنتی جوانہ دے سردار دے قدمہ چاہ گیا انہوں آدھے نے قسمت انہوں آدھے نصیب یہ نعرہ غر کا تھا جس وقت فوج شام سے نکلا کہ دیکھو یوں نکلتے جہنم سے خدا والے اور ہزاروں میں 72 تن تھے تسلیم و رضا والے حقیقت میں خدا ان کا اور یہ تھے خدا والے حقیقت میں خدا ان کا تھا اور یہ تھے خدا والے اسا کیا بس دین دی خاطر قربان ہو جائیں گے حسین اشارہ کرنے جو میں آکھیں گا میں کریں شمر آ گیا اس ویکھیا بھئی 1000 فوجی ہونے دے باوجود کوئی نیڑے نہیں لگ رہا تو انہوں کی بنے ہونا کہ جی ساڑھا سپاہ سالار حسینی ہو گیا ساڑھا سپاہ سالار حسینی ہو گیا اسی یزیدی دے یزیدی رہ گئے ہون شمر آکھیا کوئی گل نہیں ہونے آئے گا ہون آکھیا او کنے آکھن لگا ہونے میں ادھنال گل کرنا کی گل کہن لگا اوے ہور ادھے کیوں گئے ہیں اسائنہ دا پانی بند کر چھگنے انہوں بھوکیاں پیاسیاں تڑپا مانگے دریائے فرات ساڑھے قبضے وچ اتھے کچھ نہیں لبنا وہ شمر بولا ادھر آکے ہے فرات ادھر حسین بولے ادھر آکے ہے نجات ادھر وہ شمر بولا میں جورو جفا بھی رکھتا ہوں حسین بولے میں صبر و رضا بھی رکھتا ہوں وہ شمر بولا میں گردن تیری جھکاؤں گا حسین بولے میں سجدے میں سر کٹاؤں گا پھر شمر بولا ادھر دیکھ کل خدائی ہے حسین بولے ادھر دیکھ مصطفی ہے خدا تے خدا دا رسول تے ساڑھے نالے حسین نے آکھا حوض کوثر دے مالک تے اسیاں واہ حسین کیا تیرا حوصلہ کیا تیری جرت ہون نظر آ رہے ہیں حسین پاک نے آکھا اجے بھی اسی لڑنا نہیں لیکن یزیدیاں نے خود ماحول پیدا کیتا پیغامات بیعت کر لو اجے بھی وقت یزید دی حسین پاک فرمایا کہ اگر میں یزید دی بیعت کرنی ہوندی میں مدینے دی گدی نہ چھڑ دا آستانہ علیہ مدینہ شریف دا گدی نشین حسین ابن علی دین دی خاطر سب کچھ چھوڑ کے کربلا ڈیرے لالے پیغامات دین دے باوجود فرمایا نہیں قتل نہیں ہو سکتا آخر انہاں کا پانی بند کر دیا حسین پاک دا پانی بند کر دیتا گیا لیکن کوئی ثابت کرے حسین نے پانی دا سوال کیتا ہوئے حسین دسے آسی منگن آلے نہیں اسی دین آلے ہیں
اسی منگن والے نہیں، اسی تے تقسیم کرن والے ہیں۔ ایک اس ماں دا پتر ہے کہ بنو سلیم دا یہودی میرے نبی کو لا کے سوال کردا ہے کہ میرے بدن تے کپڑا نہیں، مینوں لباس پہناؤ۔ حضور آپ فرماندے کون ہے جڑا اینوں کرتا دے وے؟ ایک صحابی کرتا لا کے پیش کردا ہے، حضور فرماندے کون ہے جڑا دا سر کجے؟ مولا علی پگڑی لا کے دے سر تے رکھ دیندے۔ حضور فرماندے نے تے کھانے دا بندوبست، سلمان اٹھ مدینے دی گلی صدا لا، کون اینوں کھانا کھلائے؟ سلمان فارسی نپدن باہر جا کے جے آواز بلندی کیتی تے سیدہ پاک دے گھر آواز پہنچی تے زہرا پاک حسنین کریمین نو آکھیا پوچھو سلمان کولو کی گل ہے، کون ہے بندہ؟ جدوں دسیا گیا کہ امی جی نانا جان دا مہمان ہے، کھلان واسطے کچھ نہیں سی، مدینے دی گلی صدا لگ رہی، سیدہ پاک کولو اس وقت کھان واسطے کھلان واسطے روٹی نہیں سی، فوری اپنی چادر اٹھائی، فرمایا چاچے سلمان نو آکھو اے فروخت کر کے جڑے پیسے لبن اینو کھانا کھلائے، جڑے بچ جان او بھی اینو دے چھڑے۔ جس وقت تو چادر پہنچ دی تے او یہودی پوچھدا ہے بچے کون ہیں؟ ایک کس بی بی چادر بھیجی، سلمان آکھ دین اے میرے نبی محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی شہزادی سیدہ فاطمہ زہرا ہے، اے او دے پتر ہے، انہاں چادر بھیجی۔ بس اتنی گل سن کے یہودی آدھا سلمان گواہ ہو جا، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد عبدہ و رسولہ۔ سلمان پوچھ دین کہ کی وجہ بنی؟ اسی تے دعوت تبلیغ نہیں کیتی، اسا تینو اسلام چاہن دی دعوت نہیں دیتی، کی بنے؟ آکھن لگا میں ایک دن تورات وچ پڑھیا سی کہ ایک یہودی بڈھا آخری نبی دے بوئے جائے گا، کرتا منگے گا کرتا لبے گا، دستار منگے گا پگڑی لبے گی، جدو روٹی دی واری آئے گی گلی صدا لگے گی، اسے نبی دی دھی دین واسطے کچھ نہیں ہوئے گا، لیکن خالی نہیں موڑے گی، سر دی چادر دے چھڑے گی۔ ایک کردار تے میں تورات وچ پڑھیا، اسی واسطے آج محمد دا غلام بن غلام بن غلام بن غلام بن۔ اے سخیاں دا آستانہ، اے لجپال گھرانے۔ میں نہ ذوق لینا چاہنا، تھوڑا جا آپ لینا چاہنا، تو انہوں آگے آتے بڑی گل ہے، میں سمجھاں گا کہ عشق دی معراج ہوگی، میں اپنے واسطے ذوق لینا چاہنا کہ بیاں کس طرح ہو تیری شان زہرا، بیاں کس طرح ہو تیری شان زہرا، یہ فردوس کو سے تمہارے لیے ہے، تیری سلطنت کا کنارہ نہیں ہے، تیری سلطنت کا کنارہ نہیں ہے، یہ فردوس کو تمہارے لیے ہے، مل کے آنکھو یہ فردوس کو اور تو دختر نبی کی، تو زوجہ علی کی، نور چشم رحمت للعالمین، امام اولین و آخری، بانوے آتاجدار حلقہ مرتضی، مشکل کشا شیر خدا، مادر آمر قضے پرکار عشق، مادر آقا فلا سالار عشق، اے فاطمہ اقبال آکھدا تو بیٹی نبیان دے سردار دی، بیوی ولیاں دے سردار دی، ماں شہیدان دے سردار دی۔ اے گل اردو والا پہ آکھدا کہ تو دختر نبی کی، تو زوجہ علی کی، تو محبوب ہستی ہے ذات جلی کی، خدا کہہ رہا ہے کسی کو نہ دوں گا، اوہ کاسی والے خدا کہہ رہا ہے کسی کو نہ دوں گا، یہ شبیر و شب تمہارے لیے ہے۔ اللہ یہ شبیر و شبر تمہارے لیے،
تے اے لجپالاں دا گھرانہ اے منگن والے نہیں ونڈن والے توجہ کرنا کہ تیرے در سے خیرات تقسیم ہوگی انصر صاحب ذرا توجہ کرنی تیرے در سے خیرات تقسیم ہوگی کسی کی بھی ایسی نہ تعظیم ہوگی ہاں جبریل جن کے قدم چومتا ہے کھڑے وہ پیغمبر تمہارے لیے بیاں کس طرح ہو تیری شان اے ایڈا لجپال گھران نہیں اے منگن والے نہیں ونڈن والے حسین پاک پانی دا سوال نہیں کیتا لیکن 7 محرم پانی بند 8 محرم پانی بند 9 محرم پانی بند 9 اور 10ویں دی درمیانی رات امام علی مقام سارے نفوس قدسیہ نو بٹھایا خطبہ دیتا لوگوں اسی آئے امن واسطے لڑن واسطے نہیں ایتھے لڑائی دا ماحول بن گیا میں نہیں چاہتا میری وجہ تو تسی اپنے آپ نو مصیبت پاؤ میں اجازت دینا جڑے واپس جانا چاہتے چلے جاؤ سب خاموش کوئی جواب نہیں دیندا امام علی مقام چراغ بجھا دیتا دیوا بجھا کے آکھیا انیرے وچ ٹر جاؤ لیکن جدوں تھوڑی دیر دیوا بند رہیا پھر حسین جدوں چراغ روشن کیتا رب کعبہ دی قسم ایک بچہ بھی نہیں سی اٹھیا امام حسین پوچھیا کہ کیوں نہیں انہاں کیا آئے بھی تیرے نال جانا بھی تیرے نال حسین آکھدا پھر میں وعدہ کرنا کل بروزے قیامت عہدوں تک جنت پیر نہیں رکھاں گا جب تک ساریاں دی بخشش نہ کروا ادو تک اساں بھی جنت پیر نہیں رکھا جب تک میں سارے دا بیڑا پار نہیں کرا لینا حاضرین کرام 10ویں محرم دی صبح اس دن فجر دی نماز امام علی اکبر خیمے وچ ہنج باں تے سر رکھ کے لیٹے وقت قریب اذان دا امام علی مقام خیمہ علی اکبر چائے آپ نے فرمایا علی اکبر جلدی نال با وفا بیٹا کھڑا ہو گیا وفا شیار ہاتھ بان لے نظرہ جھکا لیا ابا جی کی حکم فرمایا بیٹا آج تیرا باپ حسین ایک آخری خواہش دا اظہار کرنا ہے علی اکبر رو پہ آکھن لگے ابا جان جمیں تسا حکم کرنا سر کٹانا سر کٹا دے آنگا جان دی بازی لا دے آنگا لیکن صرف اتنا مہربانی کرے آجے سوالوں کرنا جو میں دے سکتا میرے امام علی مقام نے فرمایا بیٹا علی اکبر آج ممکن ہے اساڈی تو آڈی فجر دی آخری نماز با جماعت ہوئے اگو ممکن ہے امام ہوئے مقتدی نہ ہون میں چاہنا اس نماز تو پہلے اذان پڑھ اس درد نال پڑھ کہ تیری آواز اتھو اٹھے شام بچ بلال دی قبر تک کپڑے اتھو تو اذان پڑھے بلال قبر بھی چاکھے اوے اذانہ تے میں بھی دتیاں کعبے دی چھت تے چڑھ کے دتیاں پر نبی دیا پترا تو اذان دین دا حق ادا کر چھڑ تیری آواز نانا دے روزے تے اپڑے اے علی اکبر اذان پڑھ جماعت میں کراواں گا اوے سیری ویلے چڑیاں چوکن تے آواز حسین نے ماری علی اکبر پترا اذان سنا چاہ آج جگ تو تر دیوار علی اکبر نے اذان پڑھی اذان تو بعد میرے پیر حسین امامت کروائی کربلا وچ جام شہادت نوش کرن والا جدو شہادتاں دا سلسلہ شروع ہویا سب تو پہلا شہید حر
آلے بیت اطہار دے نفوس وچوں اونو محمد اے واری واری جمیں جمیں میدان وچ جاندے رہے قربانیاں پیش کر دے رہے سیدہ طیبہ جناب ثانی زہرا زینب دی جوڑی قربان ہو گئی اف تک نہ کیتی سر سجدے وچ رکھ کے آکھیا مولا تیرا شکر دین واسطے میری قربانی قبول کر لیا آندھی میں ایک چراغ سرے شام بچ گیا زینب کو تو دعائیں کہ اسلام بچ گیا جامع شہادت بچے گردنہ کٹ دیتیاں گئیاں حضرت سیدہ سکینہ امام علی مقام دی شہزادی بچپن آپ دا پیاس دی شدت محسوس کی تھی کہ حضرت عباس تشریف فرمان سیدہ زینب ویر عباس وال ویکھیا حضرت عباس محسوس کیتا کہ اسی منگن آلے تے نہیں ونڈن آلے ہیں پر فرات تو جا کے پانی تے لیا سکتے ہیں وہ کسی دی ملکیت تے نہیں نا حضرت عباس نے مشکیزہ چکیا مشک چکی سیدہ سکینہ نو آکیا بیٹی حوصلہ کر جا کے علی دے پتر ایک للکرا ماریا کئی سو یزیدیاں دا پیرا فرات ایک نعرہ ماریا یزیدی نس پہ علی دے پتر دی ایک للکار نال وہ نعرہ جب لگاتا تو خیبر توڑ دیتا تھا حکم کرتا سمندر کو رستہ چھوڑ دیتا تھا یزیدی نسے سجے کھبے کسی دی جرت نہیں علی دے پتر دا سامنا کردہ بڑے سکون اور اطمینان نال فرات تے جا کے سواری دیاں لگاماں ڈھیلیاں کیتیاں مشک بھری چلو بھریا کہ پانی پیما پھر خیال آیا میں پی جاواں تے سکینہ پیاسی رہ جائے لہذا میں انج نہ کرا پہلے سکینہ نو پلاواں سوچیا چلو میں تے نہیں پیندا اے سواری جانور بے زبان انو پلا چھڈا لگاماں ڈھلیاں کیتیاں لے گھوڑیا پانی پی گھوڑا پانی نہیں پیندا اس بھی آکھیا ہوئے گا میرے سائیں پیاسے رہن اسی کیویں پانی پی دیے اے جانور بھی وفا پہ کر دے یزیدی پتہ نہیں کس قسم دے جانور جنہ نسل رسول دا حیا نہ کیتا اولاد علی دا حیا نہ کیتا جدو حضرت عباس مشکیزہ چکیا موڑے نہ لایا سواری تے سوار ہون لگے یزیدیاں دیکھ کے آکھیا اوے اینو ڈکو اجے تے پیاس ہے اگر اے پانی علی اکبر پی گیا اگر اے پانی قاسم پی گیا دیگر آباب پی گئے ساڑھے بچوں ایک بھی نہیں لبنا اجے ایک آیا اسی دائیں بائیں نس گئے اتھے ہی روکو ایک بیمان نیزہ ماریا حضرت عباس دا بازو کلم آپ نے پھر بھی ہمت نہ ہاری مشک چائی کھبے موڑے نہ لائی پھر نیزہ بائیں موڑے تے پھر آپ کا کھبا بازو کلم علی دے پتر مشک دندان نال چالے تیران دی بارش ہوئی جدو تیران دی بارش ہوئی آپ دا پورا جسم تیران نال چھلنی زخمان نال چور مشک پھٹ گئی علی دا پتر زمین پہ آیا میرے پیر امام اپنی سواری دوڑائی میدان وال آئے آکے ویکھیا سانساں چل رہی ہیں حضرت عباس نو سینے لایا عباس دے لب کھلے حضرت امام علی مقام فرمایا میرے ویر حوصلہ کری میں تنو خیمے اپڑانا فرمایا میری ایک آرزو اے میرے ویر حسین میری اس آرزو نو قبول کری دیتے عمل کری امام علی مقام فرمایا ویر حکم کر عرض کیتی میں چاہنا میری لاش خیمے نہ جائے اتھے ہی رکھ چھڑو فرمایا انج کیوں آکھن لگے میری لاش خیمے جائے گی سکینہ آکھے گی میرا چاچا پانی لے آیا جانے میری لاش تڑپ جائے گی اگر یزیدیاں دے گھوڑے دوڑن میں نو روند کے رکھ دیں میں جھال لوانگا میں ٹھوکراں برداشت کرانگا لیکن ننی سکینہ دا رونا برداشت نہیں کر سکتا
میں ننی سکینہ دیا برداشت نہیں کر سکتا. امام علی مقام امام حسین حضرت عباس دی لاش ٹھکانے لائی جدو خیمے چائے اور حضرت عباس دی بیٹی امام حسین نہ لپٹ گئی. حسین متھا چومیا آکھن لگی چاچا حسین لگدا ہے آج میں یتیم ہو گئی ہوں. اے جڑا پیار ہے یتیماں نو دین والا پیار ہے جڑا تساں میرے نال کیتا ہے. امام علی مقام نے فرمایا دھیا اج تو بعد تیرا چاچا بھی میں ہاں تے تیرا باپ بھی میں ہاں. میرے نبی دا پورا خانوادہ لٹ گیا. جواناں دیاں جوانیاں لٹ گئیاں. لاشاں تے گھوڑے دوڑا دیتے گئے. پھر آخر وچ میرے امام علی مقام امام حسین اپنا سر بھی سجدے چ کٹا کے یہ دس دیتا کہ دین لے آن والا میرا نانا سی. میرے نانے تے دین مکمل ہویا. اور یہ بھی دلیل پیش کر دیتی کہ میرا نانا تاجدار ختم نبوت ہے. اگر مصطفیٰ کریم تو بعد کوئی اور نبی آنا ہوندا حسین آکھدا کہ اے دین اچ بگاڑ یزید پیدا کر رہا ہے, اگلا نبی آئے گا آپ پہ ٹھیک کر لے گا. نانا حسین ڈٹ کے دسیا میں تاجدار ختم نبوت دا دوترا, میرے نبی تو بعد میرے نانے تو بعد کوئی نبی نہیں. اس دین دا تحفظ اساں کر. دین دیاں بنیاداں کمزور کیتیاں جا رہی سن. میرے پیر حسین نے سر دیتا. جناب انصر صاحب پڑھ رہے سن حضرت عطائے رسول فیل ہند خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ. آپ اسی واسطے فرمایا شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین پناہ است حسین سردار سر دیتس نداد دست در دست یزید. یزید دے ہاتھ وچ ہاتھ نہیں دیتا. حقا کے بنائے لا الہ است حسین. حسین نے کلمے دیاں بنیاداں نو مستحکم کرتا. آج کے یادیں نے نہ آکھیا کرو حقا کے بنائے لا الہ است حسین. میں کہا خواجہ معین الدین آکھیا آدھے نہیں جی یہ خواجہ معین الدین دا شعر نہیں یہ کسی اور دا شعر ہے. میں کہا چلو ایک منٹ واسطے مان لینے ہیں کہ خواجہ معین الدین چشتی اجمیری دا شعر نہیں. یہ دیتے فتوہ لگدا ہے کہ علامہ اقبال آدھا ہے بہر حق در خاک و خون غلطی دا است پس بنائے لا الہ دا دیدہ است. میں کہا وہی الفاظ اقبال دین ہون دسو یہ شعر بھی اقبال دا نہیں کہ اللہ فتوہ. کیونکہ مانے ہوندے نے حقیقی مجازی. حقیقی مجازی مانے دا فرق کر لو. جی میں حضرت ابو بکر صدیق نو سیادہ صدیق اکبر سب تو بڑا سچا. اکبر مبالغے دا سیدھا سب تو بڑا سچا. پھر جے صدیق اکبر سب تو بڑے سچن تے حضور کون ومن اصدق من اللہ قیلا جدا کول سب تو سچا ہو اللہ ہے وہ کون ہے. پتہ اے لگا حقیقی مانے چوئے مجازی مانے چنہاں نو استعمال کیتا جا سکتا. تو دوستانے گرامی قیامت تک نام زندہ رہے گا کہ حسین ابن علی دا. قیامت تک یزید گالی بن گیا. یزید دی وکالت کرنا لے انہوں بھی جرت نہیں کہ اپنے آپ نو یزیدی آکھن. اسی حسین دے منن والے گج وج کے آدھیں اسی حسینی. انشاءاللہ اس سلسلے جاری رہنے گے. میرے تو بعد بھی علماء خطاب فرمان گے.